ورته رہی صحیح دا تا تو تغت مالک پلی کر ہائیں مال مال وا چوا دا گاڑی برابر شو وے مال مو سورا وا چوا تے حساب کا ٹوٹل ما تو ہے یا صحیح دا تاں ما تے حساب ہے ٹوٹل کی بیسی دوارو ہاں تو کھلا رہے کھلا رہے خدا بتا دے کس تا گاڑی بچو تریکن بجوا چوا آو آو سرنا نا